بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج اک بیٹھک وچ وچار وٹاندرا ہو رہیا سی تے سجن متر پنجابی شاعری بارے گلاں کر رہے سن۔ ایہہ گل زیرِ بحث سی کہ اجوکے ویلے وچ ہون والی شاعری اک خاص رنگ وچوں باہر کیوں نہیں نکل رہی۔ میں عرض کیتی کہ دراصل ساڈے سماج وچ پنجابی رہتل نوں اجیہیاں سازشاں دا سامنا اے جنہاں ایہدے توں ایہدا اوہ خیال وی کھوہیا جیہڑا ہزاراں ورھے توں ایہدے نال ترقی کر رہیا سی۔ اوہ فکر جیہڑی بابا غلام فرید توں ہوندی ہوئی اجوکے ویلے دے شاعراں تیکر اپڑی، اوہنوں یو پی نال جڑے رکھن والی اشرافیہ نے اردو راہیں متاثر کیتا۔ سچی گل تے ایہہ ہے کہ اردو زبان بے شک ساڈے ملک وچ رابطے دی بولی ہے، ساڈے وڈے شاعراں ایہنوں اپنے اظہار دا ذریعہ وی بنایا ہویا ہے، پر میں ایہہ گل کرن لگیاں کدی وی تامل محسوس نہیں کیتا کہ اردو بولی یا تہذیب نے ساڈی دھرتی نوں بہت بری طرح نقصان پہنچایا ہے۔ ساڈے شعری ریت دے اوہ وڈے سفیر جیہڑے اپنی ماں بولی وچ لکھدے تے شاید اج پنجابی ادب دنیا دے وڈے ڈیٹے وچ شمار ہوندا۔ ساڈی بولی وچ لکھے جان والے ناول یا شاعری اونج ای زیرِ بحث آؤندی جیویں بنگال یا دوجے ادب زیرِ بحث آؤندے نیں۔ اس اردو نے بنگال دے ادب نوں متاثر نہیں کیتا۔ بنگالی ادب دے خلاف سازش ہون لگی سی، پر 1948 وچ بنگالیاں نے اپنی بولی اتے کسے وی سمجھوتے توں انکار کر کے اس ریت نوں جنم دتا جیہڑی اج وی بنگالی بولن والے دی پہچان ہے۔ اپنی بولی دی حیاتی لئی مزاحمت کرن دی ایڈی وڈی مثال تہانوں کدھرے وی بہت گھٹ ملے گی۔ ایہدے برعکس ساڈے پنجاب وچ 20ویں صدی دے مڈھ اتے ہی ایہہ سازش شروع ہو گئی سی کہ پنجابی دی تھاویں اس خطے نوں اردو ادب دے رنگ چ رنگنا ہے۔ میں سمجھدا ہاں کہ اس دھرتی دے مجرماں وچ اقبال سنے اوہ لوک وی شامل نیں جنہاں دے خیال دی بلندی بے پناہ سی، پر اوہناں اپنی ماں بولی دی تھاویں اردو یا فارسی نوں ذریعہ اظہار بنایا۔ اقبال، منٹو، کرشن بیدی، فیض سنے اوہ ادیب جنہاں نے اردو نوں اجیہے شاہکار دتے جیہڑے اس بولی لئی سند ہو گئے۔ جیکر ایہہ وڈے لوک اپنے تخلیقی سفر نوں پنجابی راہیں جاری رکھدے، فیر یقین منو ساڈی بولی وی اس پدھر اتے کھلو کے گل کردی جتھے دوجیاں بولیاں گنیاں جاندیاں نیں۔ سجن پیاریو، میں اپنے سجناں متراں نوں آکھیا کہ بیلیو، اج توں 50 ورھے پہلاں ایہہ گل ضرور کیتی جا سکدی سی کہ پنجابی شاعری یا ناول اس پدھر اتے نہیں لکھیا جا رہیا جیہنوں اسیں دنیا دی اچی کھوج پرکھ اتے دیکھ سکیے۔ ساڈیاں کوششاں تے پنجابی تحریک نے ساڈے ادب نوں اج اس راہ پا دتا ہے جیہدی منزل انشاءاللہ تعالیٰ اوہ اچا ادب ہووے گا جیہدیاں مثالاں فرانسیسی، جرمن یا انگریزی ادب وچ دتیاں جاندیاں نیں۔ اج دا پنجابی ناول بہت شاندار ہے۔ چوہدری الیاس گھمن، زاہد حسن، صابر رضا، نین سکھ، مدثر بشیر تے اجیہے ہور سجن پیارے اس قدر شاندار کہانی لکھ رہے نیں جیہنوں تسیں کسے وی لٹریچر دے سامنے رکھ سکدے ہو۔ ایہہ ہی نہیں، اس توں پچھے ٹر جائیے تے امین ملک جیہا وڈا لکھاری ملدا ہے، جس دا ناول پڑھیار نوں اپنے نال لے کے انج ٹردا سی جیویں اوہ ناول دے سفر اتے کرداراں دا ہانی ہووے۔ کسے وی ناول وچ اجیہی تاثیر اس بولی دے ادب نوں اچا مقام دیندی ہے۔ اج دا پنجابی لکھاری اپنی ماں بولی وچ اجیہا ادب تخلیق کر رہیا ہے جیہنے پرانے دھونے دھو دتے نیں۔ اس بیٹھک وچ ہور سجناں وی میری رائے نال اتفاق کیتا تے آکھیا کہ پنجابی بولی دا اج کل نالوں بہتر ہے تے رب چاہیا تے آؤن والا ویلا ساڈے اج توں شاندار ہوئے گا۔ اسیں اپنی بولی نال پیار کرن والے لوک ہاں۔ اسیں ادب وی اسے بولی چ پڑھنا چاہندے ہاں۔ اج دا لکھاری اس رمز توں واقف ہے کہ اوہنے پنجابی ادب دے میخانے وچ بیٹھے ایہناں رنداں نوں کیہڑے جام پیانے نیں۔ اوہدے کول اوہ خیال پرندے وی نیں جیہڑے پنجابی بولی دیاں فضاواں وچ پروازاں کردے نیں تے اوہ اظہار دی اوہ ٹاہنی وی جتھے خیالاں دے پرندے آن بیٹھدے نیں۔ سو بیلیو، اطمینان رکھو، اج دی پنجابی شاعری اوہناں لکھن والیاں دے ہتھ وچ ہے جیہڑے ایہنوں بہت ہی شاندار انداز نال پیش کر رہے نیں۔ اج دا کہانی کار وی مثالی کہانی لکھ کے ثابت کر رہیا ہے کہ پنجابی ادب بانجھ نہیں۔ ایہنے کجھ اوکھا ویلا ضرور ویکھیا، پر ہن ایہہ اوکھا ویلا مک گیا ہے۔ ہن کہانی تے شاعری اجیہیاں تخلیقی منزلاں طے کر رہی ہے جتھے اجیہے لاتعداد میل پتھر نیں جنہاں اتے اوہناں شاہکاراں دا عنوان درج ہے جیہڑے پنجابی بولی نوں مہان ثابت کرن واسطے کافی نیں۔ اس حوالے نال ہور وی بہت ساریاں گلاں ہوئیاں، پر وچلی گل ایہو سی کہ جنے جی یو کے وچ مل رہے نیں، اوہ اپنی بولی تے رہتل دی گل کرن والے توں بہت مطمئن نیں۔ اوہ پنجابی شاعری تے کہانی توں وی مطمئن نیں تے سمجھ رہے نیں کہ ساڈی بولی دے خلاف جیہڑا ایہہ تاثر دتا جا رہیا سی کہ ایہہ اپنی بقا دی جنگ لڑ رہی ہے، ایہہ تاثر آہستہ آہستہ ختم ہو رہیا ہے۔ ہن ساڈی بولی اس دور وچ داخل ہو گئی اے جتھے ایہدے لئی بلندیاں منتظر نیں، جتھے اس بولی نوں کوئی خطرہ نہیں۔ سچی آکھاں تے ایہدے وچ سب توں وڈا یوگدان ساڈے تریجے پنجاب دا اے، جتھے وسن والیاں اس بولی لئی اوہ سب کیتا جو شاید لہندے تے چڑھدے پنجاب دے وسن والے نہ کر سکے۔ میں ایہناں سب نوں سلامی پیش کردا ہاں تے ایہہ وی آکھدا ہاں کہ جے کر پنجابی نوں کسے سنبھالیا تے ایہدی ترقی وچ بے پناہ کردار ادا کیتا، اوہ تسیں تریجے پنجاب والے متر پیارے ہو۔ رب تہانوں سلامت رکھے۔ جم جم جیو، ہسدے وسدے رہو تے رب سچا تہانوں تتی وا نہ لگن دیوے۔ اس دعا نال اجازت دیو کہ ساڈی بولی تے رہتل ہمیشہ سلامت رہوے۔ ایہدے خلاف سازش کرن والے دنیا تے آخرت وچ رسوائیاں کمان، ایہدے راکھے ہمیشہ جیوندے وسدے رہن۔ فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔